مہربانی غلام فرید ایک لین بھائی پڑھتا پہ آپ پتہ نہیں کون قدر کرے سی کون نہ کرے سی ایک گال اج تئی راز وچ ہے جو کتنا لطف نیاد وچ ہے حسین سجدے تو سر نہیں چاہتا حسین ہون بھی نماز وچ ہے حسین ہون بھی نماز وچ ہے حضرت چلے معراج کو بلغ العلا بکمالہ ہی اندھیرا تھا اجالا ہوا کشفت تو جا بجمالہ قرآن با اخلاقش گواہ حسنت جمیع خصالہ صدقاً یقیناً راسخاً صلو علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ میرا خیال ہے تو سب تھکے نہیں بھی بیٹھے صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ جلال جمال کمال نوال خیال اقبال صلی اللہ بخت طاقت وقت صلی اللہ اسم جسم قسم صلی اللہ فجر ظہر عصر صلی اللہ حنین خند کے بدر صلی اللہ لوح شمس قمر صلی اللہ اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد وبارک وسلم تسلیما کثیرا کثیرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سبحان اللہ تھوڑے وچوں کئی دوست ایسے ہیں جنہاں گرمیاں آمن کرنے پہلے اپنے گھر کے پکھے مرمت کروا چھوڑے تاکہ گرمی کرنے بچ کئی دوست ایسے بھی ہیں جنہاں کنے کولر ہن تا انہاں کولراں دیاں صفائیاں وغیرہ کروا کے تیار کی تھے تاکہ گرمی کنے شابش بچ جڑے امیر لوگ ہی وے اللہ تو کو زیادہ دے وے تساں بھی یا تا نمے اسی لوائیں یا انہاں ایسیاں وچ صفائیاں وغیرہ کروا چھوڑن تاکہ گرمی دے وچ ساکو پریشانی نہ تھی کیا بات ہے شہر کا مجمع ہے اتنا ہر بندہ تجزیہ کار ہے ہر بندے کنے موبائل ہے ہر بندے دا اپنا ٹیشن ہے لیکن ساڈا ٹیشن یا قرآن ہے یا نبی دا فرمان ہے کیا بات ہے میرا پیارا مجمع میں بیس بناونی تقریر دی اترا جملے میں جو میں بڑا کی دی ہے کئی بندے راہ میں نصیب وچھے مگر اتھو شہر دی جو آکے وہ پکھے کھین گئے بالے کو گرمی کنے بچاؤں اور آج کل ہر بندہ ہی ہوا دے یار ہائے گرمی ہائے گرمی ہائے گرمی اے سورج تواڈے میرے کنے 54 کروڑ 94 لاکھ میل دور کھڑے تینا 70 اکھیں تے حالی اے ایک اکھ استعمال کرے دے اللہ اکبر کافی ایک استعمال کریں دے تے او بھی صرف دی دے 12 گھنٹے تے بندے بچ دے بندے آؤ اپنی اولاد کو تو ساکی سچ ننے بچے دے رہے میں 28 سپارے وچوں سورت تحریم دی 6 نمبر آیت پڑھتا ایدے وچ بھی اللہ فرمیدا پہ ایک کام کرو تے اللہ گال بھی پیمانے کو نہیں کیتی ایمان والے کو کیتی آج تو سمیں کوئی دل نال سن سو دماغ نال نہ سنتے رہنا دل نال ہی سن سو ہر بندے کی زبان تے ہے ہائے گرمی ہائے گرمی ہائے گرمی
میرے لجپال نبی فرمیندے میں حدیث جڑے ویلے نظامی سے پڑھیے میں گناہگار ہاں اسا مولوی سے سخت دل واقع تھی نے ہیں لیکن میں رو بھی ہاں حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے قیامت علی بھار گناہگار اپنے پسینے وچ اڈ ویسے کافی کہیں کو پسینہ مٹے تک کوشش آتی کہیں کو گوڑے تک کہیں کو ناف تک کہیں کو گچی تک کہیں کو نک تک یہ میرے آقا کا فرمان ہے آؤ آؤ میری تقریر دائی ہو عنوانی میں اللہ فرمے دے یا ایوہ الذین آمنو جنہیں کو قرآن چاسنے میں کوئی صحیح کٹوائی ہوا ہے چٹے موبائل لیا سورت تحریم اور سر یاد رکھو پڑھے لکھے لوگ بیٹھے ہوئے قرآن پاک جو کچھ سورتہ مکی ہیں کچھ مدنی ہیں 28 سپارے جا ساریاں سورتہ مدنی ہیں مثلا سورت مجادلہ مدنی سورت حشر مدنی سورت ممتحنہ مدنی سورت صافات مدنی سورت منافقون مدنی سورت جمعہ مدنی سورت تغابن مدنی سورت طلاق مدنی تے سورت تحریم بھی مدنی 29 سپارے جا سایہ سورتہ سر مکی مثلا سورت ملک مکی سورت قلم مکی سورت الحاقہ مکی سورت معارج مکی سورت نحوی مکی سورت جنوی مکی سورت مزمل بھی مکی سورت مدثر بھی مکی سورت قیامہ بھی مکی سورت دہر بھی مکی سورت مرسلات بھی مکی میں پڑھتا پیاں مدنی سورت وچو سورت دنا ہے تحریم گھر والی آدھیے پنکھا پڑوا گرمی کنے بچ جلدی کر کولر وچ ڈالی لوا ہوا ٹھڈی ہووے زال دی منے نہیں زول جلال دی بھی من دے اجازت دے کو میں رب دا آرڈر سنا کیا بات ہے نعرہ ڈھلا ہے نعرہ مارو تا نعرہ مارو نعرے دی مسکال نہ مارو ہاتھ جا کے نعرہ تکبیر نعرہ رسالت برامدے والے ہو نعرہ تحقیق ہاتھ جا کے نعرہ حیدری آؤ جناب اللہ کیا پیا فرمے دے پہلے قرآن چمنا وال کو اڈا دیدار کرے ناتے وال پڑھتا اللہ پیا فرمے دے یا ایوہ الذین آمنو کو انفسکم و اہلیکم نارا اے ایمان والے لوگو آپ کو بھی اپنی اولاد کو بچاؤ جہنم دی بھاکنے میں صدقے تھی ذرا قرآن پڑھانے میرا بیٹا میں کو اللہ کری حیاتی کرے یا قرآن چسکے دا پہلے کے کہنا سورت تحریم شادی جڑا بندہ نہ بننے ہوں دا کیا کر سکتے ہیں یا ایوہ الذین آمنو اے ایمان والے لوگو کو انفسکم و اہلیکم نارا اپنے آپ کو بھی بچاؤ اپنے بالے کو بھی بچاؤ اللہ کے دیکھنے فرمایا نارا جہنم دی بھاکنے بچاؤ کیسی ہے جہنم دی بھاک اندے اندر سٹرنٹ کتنا ہے پاور کتنا ہے وہ کتنا بھا ہے اندے وچ ہیٹ کتنا ہے اللہ فرمائے وقودها الناس والحجارۃ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرهم ويفعلون ما یؤمرون
بچا اے میرے ہاتھ بندھے دیکھو لیا دے شریف مزاج لوگو جڑے ساری دیوار کھاٹ تو لئی دے وے میں کو دسو دا صحیح تو سب کے کو بچے دے پے وے اسا نہ بولے سو تو اڈا مطلب ہے میں کہنا کرے سا تقریر میں بھول بے سا جیڑا بندہ کھاٹ تو لے دے میں کو دسے دا صحیح ہو کے کو پیا بچے دے ربانی صاحبہ جیڑا کھیر وچ پانی سٹے دے او کے کو پیا بچے دے میں کو دساوے دا صحیح او جیڑا بندہ ہر شے وچ ملاوٹ کرے دے بھاویں عمرہ کرے تے بھاویں حج کرے بھاویں پرویز مشرف مرحوم وانگو کعبے دی چھت تے مانگ دے وے تے بھاویں کعبے دے وچ پڑ کھڑے اللہ فرمائے دے نا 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 تے کو قرآن دتے نہیں او بھی خالص تے کو نبیاں دا سلطان دتے نہیں او بھی خالص تے میں کو تیرا ڈال دا دین نہیں چاہیدا خالص دین چاہیدا ہے اکھ تے کو خالص دتی نہیں زبان تے کو خالص دتی نہیں جسم دا ایک ایک انگ خالص دتے نہیں تے ول اے نہیں چاہدا کہ تو ملاوٹ کر نظامی صاحب ناراض تیرا لیا نہ تھی وے یل میرے نال کہیں دکان تے میں کو ایک پا خالص تھیو کھنا دے مت کو منوے سا اللہ اکبر کافی یلو میرے نال ایک پا خالص تھیو کا دور دی دال ایک چھٹانک دیسی ماکھی میں کو خالص کھنا دے او میں کو من منیا او جڑے ملک وچ ظلم خدا دا دل دے وال وی نکل وک دے پے ہوں مینوں دا پڑسی تا کیا پڑسی او جڑے ملک وچ ایک نمبر پانی نہ وکے او ملک وچ ایہا تقریر نہ کری جے تکیڑی کری جے میں کو دساؤ ساری دیوار اتلا بٹن کھول کے آدھے میں ہائے گرمی ہائے گرمی ہائے گرمی اور آج تک تے کو ڈال ہی دی چھاوی ملوے دیئے تے کو قبلہ دیوار دا سایہ بھی ملوے دے ہوں دیوار کیا کرے سے یوم یفر المرء من اخی و امہی و ابی و صاحبتہی و بنی لکل مرء منہم یومئذ شان یغنی اللہ فرمائے دے تیرے پنجے رشتے چا کے ٹھکا کے مرے سا رن تے کو کہنا سجنے سی تیرا پھرا تے کو کہنا سجنے سی اور تیرا پیو تے کو کہنا سجنے سی اور میاں تنی ماں تے کو کہنا چھڑے سی خیال کر کے آمی میں تیرا مال نہ دیکھ سا میں تیرا اعمال دیکھ سا سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ حیدری مہربانی اللہ کو پوتر دے وے حیاتی اللہ اللہ پیا فرمے دے خبردار اپنے آپ کو بھی بچا اپنی آل اولاد کو بھی بچا بس ساکو شوق ہے اسا ملک ریاض بن ونیو ساکو شوق ہے اسا میاں منشا بن ونیو ساکو شوق ہے ساجا بھی زرداری صاحب وانگو 17 شوگر ملنا ہوئن ساجا سر شوق ہے اسا لیا وچ بھی کوٹھی بنواؤں نالے ہن ہیڈ محمد اللہ ٹپ دے ڈی ایچ اے دے بورڈ لگے کھڑے ہوندن ایک ڈی ایچ اے وچ بھی کوٹھی ہوئے پر ڈی ایچ اے والے کنے پوچھو تا او آدن ساڈی کوٹھی ربات راول پنڈی بحریہ وچ ہوئے تواڈے سونے چہرے دی قسم راول پنڈی والے آدن ساڈی دبئی کوٹھی ہوئے دبئی والے آدن ساڈی امریکہ ہوئے کٹھی کریں 60 سال دا تھی میں نہیں والتے کو بلڈ پریشر بھی تھی ویندے والتے کو شوگر بھی تھی ویندے والا پتہ لگ دے تیرے دو وال بھی کمزور تھی گئن بس اولاد تیری عیاشی کرے دیئے تو کمرے جو سموے نہیں اے ٹی ایم کارڈ نہ بن محمد کا نوکر بن جائد کما تاکہ مصطفیٰ بھی راضی تھی ونی خدا بھی راضی تھی ونی سبحان اللہ
تسا وہبا نہ کرے سو تو میں مر ویسا کوئی نہیں مردا توتے کو باہے دی کمی گئے نہیں کہ میں ہاں توتا محمد عربی دی امت دا اوندا باغ بھی زندہ باد ہے اوندا توتے بھی زندہ باد ہے کیا بات ہے بلا کوئی گال ہے میرا نبی فرماتے من غش فلیس منا جس میں ملاوٹ کی وہ ہم میں سے ہے ہی نہیں ہماری بات میں ملاوٹ ہمارے قول فعل میں ملاوٹ ویسے ہم حاجی کہلاتے ہیں ہمارا پاسپورٹ جو ہے 210 سے بھی اوپر چلا گیا ہے ہر گلی وچ حاجی بھی رہندے ہر محلے وچ الحاجی بیٹھے ہر گلی وچ مفتی صاحب پگ پاتی بیٹھے ہر گلی وچ ہر محلے وچ نام خان تے میرے جیاں فائز بھی رہندے اے بےمانی کیوں ہے وجہ کیا ہے عارفاں دا سلطان فرمیندے جے رب ناتیاں دھوتیاں ملدا تا ملدا ٹٹواں مچھیاں نو جے رب راتی جاگیاں ملدا تا ملدا کال کڑچیاں نو او جے رب لمے کٹا ملدا تا ملدا ڈانڈا خشیاں نو انہاں نو رب ملدا نہیں باہو رب ملدا دل دیاں سچیاں نو اے کیا بات ہے تہاڈی اللہ تہاڈی حیاتی کرے جی مہربانی ہاتھ بلند کر کے نعرہ آج وڈا مجمع الحمدللہ پچھلے سال کنے بھی اللہ آئے بیٹھے ہوئے کوئی خوراک کھنو قرآن دی بدبختی نہیں میری کیا ہے جعفر صاحب خدا نہ کرے تے کوئی شوگر ہے شاجی ور ڈاکٹر صاحب آگے تنہ نہ کھانی ٹھیک ہے سے نہ کھا چاول بھی نہ کھانی ٹھیک ہے سے نہ کھا اچھا ہوں تیرا موبائل ہے سامسنگ دا جیا سی موبائل ہے ایدے بیچ تو اینے کر ہیلتھ والا مونوگرام لا میں کسی کیوں اکے کم از کم روزانہ تو 6000 قدم چل میں کسی کیوں اکے فٹ رہے سے شوگر دا لیول ٹھیک رہے سے ڈاکٹر آکھے گنا نہ کھانی چھوڑ دیتے میں ڈاکٹر آکھے چاول نہ کھانی بریانی چھوڑ دیتی میں نبی فرمائے سود نہ کھانی وہ نہیں چھوڑا بوتھی بند کی دی بیٹے میں مر رہے سو سبحان اللہ کو بھئی ڈاکٹر آکے دننا چھوڑ ان میں ڈاکٹر ایک کڑ بچ دننا ہے میں آگلی نہیں کھاندا بھئی ڈاکٹر نراز تھی ویسی 40 سال تو بریانی سال پکے دی کھانا ہمیں ہوں ہوئی نہیں کھاندا کیوں ڈاکٹر منع کیتے اور شوگر کنے بچ نہیں سالے ماں جہنم دی بات کنے بھی بچ رہا نہیں بچتا نہیں بچتے نا آپ لوگ جڑے جوان بیٹھے میں تسا کھلی دے تسا ہی نہیں میں کھلی دے تسا کرکٹ احتیاط نال کھیل دے وے بالر ہی میں نہ بالر تسا ذرہ ایک اپنا پیر انڈا نہیں میں رکھے دے مطلب 9 بال تھی بجے ایک انچ اپنا پیر نہیں میں رکھے دے مطلب 9 بال تھی بجے تے پیو ماں کو اکھی بھی کھے دے وے اون دی کوئی پتہ ہی نہیں بیٹن کرے دے میں تسا تھوڑا خیال ہونے جلے میں ہیت کرنا ہٹ مارا پیچھو چھڑائے فکرہ نہ کھائے مومن ورنہ میں آؤ بچی جیسا کرکٹ واسطے احتیاط کرے نہیں وقت کملا حسین کی جنت جو بنے کوئی قانون تا بنانا انہیں جنت مل ویسی کہے ختنہ کرا دی تے جنت مل ویسی ختنہ کر یہودی کروائی بدل بیٹھے بیٹھے کرنا وہ ختنہ کا یہودی بھی کرنے دیں بلوئی جنت انہیں کو مل بیسی پاک کا مائیں پاکی بنا تک سکھ کا نہیں ملے بتائیں نا مجھے آپ سی پائپ کے چڑھوں موٹر وے کے چڑھوں سر قانون لکھا ہویا ہے گدھا ریڈی نہیں جا سکتی موٹر وے کے ٹریکٹر ٹرالی نہیں بن سکتی موٹر وے کے
क्यों किथा बेटे साहब ना बधाई को ने को अल्लाह आवाज दी है ने को पर खोलन दे ना तू तल्लो चप्पर दे दे नहीं इने को संभाला ते को संभाला मेरी जबान को आराम नहीं आंदा तेरे हाथ को आराम नहीं आंदा आज मैं नहीं छोड़ेगा बापू तू सही में गुना छोड़ो मैं तीजर वेले दे घर आया बेटा मैं कागज कलमी ही ना चाहते इथाई बाय के सर तैयारी की थी मैं मैंने को सुना बना क्या है ये कौन है इना वतन कहना हा इना वतन कहना हा एता ओ हा मूड पण बन्ने साता नाने दे मुंह पे सवारी करेगा साजी मैं तुम्हारी वीडियो दे दा अल्लाह तो को होश रखे पता नहीं कौन समझे कौन ना समझे तुआडे मेरे कपड़े लइए दे बाजार दे हैं हुसैन दे कपड़े अर्श तो आंदे हाय हाय सुभान अल्लाह शौकत कौन सुने कौन ना सुने अल्लाह का है मैं फरीद की में पढ़ा ओए तुआडी मेरी खातिर कोई नमाज लंबी नहीं थी दी ए पीछे साडे मौलाना मुजफ्फर हुसैन साहब उस्ताद उलमा बैठे न कने पूछो हुसैन आपने का नाने दा सजदा लंबा थी वे दे ते वाल मैं क्यों ना का जान दे हैं मुनकर एक मौलवी साहब ही कीते होने नहीं पता लायक बैठा करे दे या 10 लायक बैठा करे मैं चलो पढ़ता जानते हैं मुनकर न जसते दे इरादे हुसैन जिंदाबाद हुसैन जिंदाबाद तो सब कुर्सी वाले नहीं में पढ़ दे हुसैन जिंदाबाद हुसैन जेड़े कौसा शरीफ को दरिया दे पार हुए वे हाथ बुलंद करके हुसैन जिंदाबाद हुसैन जिंदाबाद हुसैन जिंदाबाद
بولو بولو میں بولا تواڈے چہرے دے رنگ بدلنے میں کو بات پتہ لگ سی میں اے آر وہی تے نہیں بیٹھا میں جیو تے نہیں بیٹھا میں نبی دے منبر تے بیٹھا تو سا سونا بیٹھے سن دے وے اللہ تو کو بھائی بھی تک دے وے ایک میل سے دور ہو سی کڑے سورت پڑھوا والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طحاها ونفس وما سواها فالهمها فجورها وتقواها قد افلح من زكاها وقد خاب من دساها سارے اے سورج ہی تسا سونا بیٹا سن دے وے اے سورج دے نا تے اللہ سورج دے نا تے اے سورت نازل فرمائیے والشمس وضحاها والی نے کو پتہ ہے آخری سپارہ اذا الشمس كورت واذا النجوم انقطرت بھائی جا کے اللہ سبحانہ و تعالی فرمائے سراجا وہاجا مجھے گرم سورج کی قسم اچھا اتھا دے سراجم وہاجا میں کو گرم سورج کی قسم بھائی جاتے آدھے سراجم منیرا نہیں دو کہ مزہ نہیں آیا چلو میں آپ ہی سبحان اللہ دو سراجم منیرا میں کو ٹھنڈے سورج کی قسم ایک سے جہیوے آسمان دا بیا سے جہیوے سارے جہان دا آنکھو جعفر قریشی سے جتا ایک کادو کے رین میں نسینا ایک سے جہیوے آسمان دا بیا سے جہیوے اما ایسا دا شوہر میری سین فرمے دیئے سے چھا تیری آسمان کے روشنی ہے میرے محمد دی سارے جہان کے روشنی ہے بھائی توڑی کیا بات ہے توڑی کیا بات ہے آنکھو سبحان اللہ اے سورج اللہ سبحانہ و تعالی اے سورج ایک میل دور کھڑے سے لیکن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں ناکا والے ایک میل جو دور ہو سی اے تو بہت سختی پوچھے سی تو سہون خوش تھی بنائے نبی فرمیدن 7 قسم دے میرے امتی ہو سن جڑے ہوں بیمار بھی عرش عظیم دے سائے دے تلے پائے کے جنت دے کھانے کھاندے بیٹھے ہو سن سر بہت شکریہ تو سا اتھو پاندھ کر رہے گے اللہ کا کو سلامت رکھے سے بہت شکریہ راضی ہی بے کہ تو صحیح راضی رہے بنائے گیا میں آدھا چاپیاں 7 قسم دے بندے ہیں سر انہیں کو پتہ ہی نہ لگ سی غلام فرید 7 قسم کے بندے آقا فرمیدن عرش عظیم دے سائے دے تلے بائے کے روٹی کھاندے بیٹھے ہو سن انہیں کو پتہ ہی نہ لگ سی ہونی تھا کوئی بیٹھا ہو سی نا موبائل دا ماریا ہو یا کوئی پلمبر شرمبر کو دیکھام دی کچھ ہونا لا توبہ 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 کرنی تا ہر پاسے ہوئی ہے اے مولوی ایمین تک بھی بیٹھے اے چٹی داڑی میں جمع کور نہیں مرنا بیٹھا سیدنا نوح علیہ السلام نال ایک مئی ہے جڑی تنور تے ٹپر پکا کے دے دی ہے تے نوح نبی نال پیار کرے دی ہے تے کدائی کدائی روٹی لینے شادیا کیا نوح جنن عذاب آوے میں گڈسی تھئی آئے ہے سبحان اللہ ایک بندے ہاں چاہتے دوسرے چاہتے تیسرے چاہتے چوتھے چاہتے جی سیدنا نوح علیہ السلام مشرک مومن ہا ول جڑے ویلے آیا نا عذاب تسا جان دے وے شادی ہوے نا پوتر دی تے کھوٹ دا پیو کئی اپنے بندے کو کانڈھا دے مانی بھول ویلے او انتقام اتنا ہوندے او اپنے کو کانڈھا دے من بھول ویلے حضرت نوح علیہ السلام او کشتی بنے دے رہ کے درویش صاحب اپنے امئی کو کانڈھا نہ دیتا آچھا ہی نا قبلہ کشتی ترائے منزل دی بنی اور واحد کشتی ہی بے دریات جب رہنے میں نہ بولے سو میں کو ڈوکھ لگ سی کائنات دیاں کشتیاں
سبحان اللہ اس وقت کوئی درخت نہیں تھے سوائے کھجور کے، کیونکہ کھجور حضرت آدم علیہ السلام جنت سے لائے تھے، اس لیے کھجور کو مومن درخت کہا گیا ہے۔ تھوڑا دماغ کھلے سے بتا، آقا فرمائیں ایک کھجور جڑا ہے مومن درخت ہے۔ تو سمجھا کہ میرا دل کر دے ہن میں پڑھا کھجور کیا ہے؟ مومن تے مومن مرندہ گئے نہیں، اور مومن دی ہر شے قیمتی ہوے ہوندی ہے۔ اے ملتان قبر بنے تو ملتان شریف بنوے دے وے، ہائے ہائے اوے نجف بنے تو نجف اشرف بنوے دے، کاظمین بنے تو کاظمین شریف بنوے دے، مدینہ ہوے تو منورہ بنوے دے، اور مکہ ہوے تو جنت المالا بنوے دے۔ سبز امامے والے بھائی اگر بغداد میں بنے تو بغداد شریف بن جاتا ہے۔ جی میرے نبی فرمائے سورج جڑا ہے جڑا کھجور ہے مومن درخت ہے، مومن دی ہر شے کم دی ہوندی ہے، اوندا رومال کم دا، اوندا چولا کم دا، ہائے ہائے۔ سلطان محمود غزنوی جڑے سومنات تے مندر تروڑے ہن وہ ایک چولا چاہ گئے ہن اپنے مرشد دا تے مندر تروٹ گئے ہن، دا مطلب ہے تیرا چولا ہو رہے مومن دا چولا ہو رہے۔ بھائی یوسف دے یارہاں پھرا گھر بیٹھے ہن، چولے او بھی تا پاکی بنے ہن، مگر ایک قمیر ایسا تھا جس کی خوشبو آپ نے سونکھ لی اور بابے نے اس قمیر کو آنکھ پہ لگایا تو نور آ گیا۔ اس کا مطلب یہ ہے ہم اور ہیں، نوری اور ہیں۔ یا جاگتا بیٹھے گئے نہ کتر حاقت کو آرنے اندر میں یہ کوئی آل افتا توجہ ہے کہ کوئی نہ، میں یقین نال کچھ سونا بیٹھے سن دے میں کھجور کا درخت مومن ہے۔ کائنات دے جتنا درخت ہے انہاں دی مندھ جان ہے، کھجور کی جان اس کے سر میں ہے، گری نکالو وہ فیوز۔ ایدہ مطلب ہے کھجور لمبا درخت ہے، کتو بھوترے کنے گری کٹھو ربانی صاحب درخت کھجور اٹھائیں لک ویندے، اور مومن کے دل وچوں عشق رسول کٹ ہی نو بھی ہوئے لک ویندا ہی نے۔ اور کھجور دا بھوترا کمال دا، کھجور دا کمال دا، کھجور دا چھوٹا کمال دا، اور جڑا مومن ہوئے وہ بھاوے حضور نور محمد ہوئے، اور بھاوے پیر مہر علی شاہ ہوئے، اُنہی ہر شے کم دی، کوئی مثل نہیں ٹھولن دی، چپ کر مہر علی تھے جا نہیں بولن دی۔ سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ اکبر۔ راضی بیٹھے میں او حضرت نوح علیہ السلام کو بڑھا سنا سکے گالی تھئی ہے نہ بھگیدا یا اپنی مانی بھولنا بجا ہے، اس کا کوئی پتہ گیا نہیں۔ آپ نہ ڈس سکے اوکو، طوفان آیا گزر گیا، 6 مہینے دے بعد کاکا زین کشتی چودی پہاڑ تے لگی، سیدنا نوح علیہ السلام دے دل مبارک وچ خیال آیا، اے نوح نجیب اللہ او بڈھڑی تے کو تنور تے روٹیاں تازہ تازہ لا دیندی ہے، تے کو آکھیا دی جڑا طوفان ہوئے میں کو دسانی تے صحیح کہنی، آپ بھاج پہ سوچیں دل پتہ نہیں ہن کیا بن سی، آپ جو گئے ہون میں اتنا ہاتھ رکھ کے دیکھ ساں بھئی میں چیک کریں کو سنے دا بیٹھا تقریر یا نبی دے نو کرے کو سنے دا بیٹھا، آہا سبحان اللہ، میں دے دا بیٹھا، صحیح میں دے دا بیٹھا، میں دے دا بیٹھا۔ بابر آدم چوکا مارے کرکٹ دے شوقین دے منہ وچوں چھک نکلن پے ویندی ہے، تے نبی دا نوکر نبی دی تعریف سنے منہ وچوں سبحان اللہ نکلن پے ویندے وے، آہا سبحان اللہ، سبحان اللہ۔ میں پڑھتا پیاں اوے موبائل والیا، سیدنا نوح علیہ السلام نے ٹور پین شوقا کے ٹور پین ٹر دے پہنچے جو ہیں کیا دے دن ان میں تو دکھائے نیڑے دن کیا دے دن، کیا بات ہے، خالی سمجھ میں نہیں آئی صحیح سمجھا، تنور تے روٹی لینی بیٹھی ہے،
नूह अलैहिस्सलाम को डिठे सी मथे दा पत्थर साफ करके आदी अल्लाह दा नबी पहली गाल ता दसा बहु दिहारा बाद आई दूजा दसा अजाब कढना सी हाय हाय सुभान अल्लाह सारी ये मैं आपको ट्रुथ बता रहा हूँ हकीकत बता रहा हूँ कढन अजाब आसी आप फरमाते नोता आया हा उके किथा बीबी आदि किथा आप फरमाते इथा ही आया हा मैया भी अल्लाह दा नबी आ कई सौ साल तू जान दिया तू कूड़ नहीं मरेंदा लेकिन मैं को मुतमईन तकर ए देख मेरा भेड़ा भी उवे खजनी उन्हें जा भेड़ियां भी उवे खजनी ए देख तनूर दी सुआ भी उवे पई है मैं भी उवे हां मेरा घर भी उवे है मेरा खेमा उवे है तेरा अजाब किथा आया हा किथा आया हा लइए दे गैरतमंद लोगो नूह अलैहिस्सलाम आसमान वल दिखा उतो आवाज आई आ मेरा सोहना रसूला जेड़े तेरे हैं ओ सादे हैं पर इनको नसाया कहना हा असाई को मालूम ही नहीं थी मन दिता नूह नबी पहला रसूल है ज़हरा दा बाबा रसूलां दा रसूल है आखिरी रसूल है और जिने तूफान आवे और तनूर ते बहमान वाली रोटी पकावन वाली को पता नहीं लगदा इने नबी दी मोहब्बत दिल विच पाओ जा तू आको मैं को भी पता नहीं लगना क्योंकि ज़हरा दा बाबा सादा नबी है ज़हरा दा बाबा सादा नबी है काबे दा काबा सादा नबी है सादा नबी है ज़हरा दा बाबा सादा नबी है काबे दा काबा सादा नबी है सादा नबी है वल्लैल ज़ुल्फ़ा चेहरा नूरानी वल्लैल ज़ुल्फ़ा चेहरा नूरानी खलकत थईए जेंदी दीवानी ज़हरा दा बाबा सादा नबी है सादा नबी है ज़हरा दा बाबा सादा नबी है ज़हरा दा बाबा तिरमिज़ी शरीफ एक मुस्लिम शरीफ दू कंजुल उमाल त्राए अहदीस जा कुतुब नसाई अहले सुन्नत दियां सर्टिफाइड किबला कुतुबन हिंदे विच हदीस ना होवे सर मुजरिमा मैं आका फरमाते लोगे वास्ते सूरज सवा नेरे ते होसी मगर जेड़े मेरे उम्मती जिन्ने विच सत आदतां होसन उन्हें को पता ही कहना होसी ओ अर्शे अजीम दे साए दे तले जन्नत दा खाना खांदे बैठे होसन या रसूल अल्लाह ओ सत केड़े केड़े हैं दिल नाल सुना है जा आका फरमाते अव्वलुन इमामुन आदिल पहला आदिल बादशाह जेड़ा इंसाफ नाल हुकूमत करेंदा पहला इमामुन आदिल जेड़ा अदल नाल हुकूमत करेंदा ओदी अर्शे अजीम दे साए दे तले बह के जन्नत दा खाना खांदा बैठा सी आका दूछा कौन है फरमाया दूछा ओ जेड़ा जवानी विच इबादत करेंदा भाई मुनीर भाई गफर तकरीर तोहफा तुहाडे यारें वास्ते कबूल करें तो मेरी आखरत बन वेसी तुहाडे उत्ते अल्लाह रंग पिया चले सी आका फरमांदे जेड़ा जवानी विच इबादत करे दे जवानी दी इबादत सारे नबियां दी सुन्नत
جڑے ویلے جوانی وچ عبادت کریں دے او عرش عظیم دے سائے دے تلے کھانا کھاندا بیٹھا ہو سی پہلا عادل حکمران دوسرا جوانی میں عبادت کرنے والا آقا تریچھا کیڑا ہے فرمایا تریچھا او جیندا دل مسجد وچ لگا رہے وے اڑی کیا بات ہے سلیمان حاضر کون پڑھے کون سنے اسا داداں دے نشئی بن گئے ہیں ویلا آمن پیاں تاسا تتلیاں مانگو اٹھن پائے وے نہیں ہیں داد آوے تاسا لوہن پائے وے نہیں ہیں نہ دیون داد تے نہ دیون ویلا اللہ راضی تھی وجے وحدہ نہ کرن کوئی مسئلہ نہیں نبی راضی تھی وجے نہ بیٹا سونا بیٹا سن دیں اللہ وقت بلند کری فرمایا تریچھا او ہے جیدہ دل مسیح والے پاسے لگ گئے پونے 2 بجے ظہر دی نماز پڑھی سی والدیدہ بیٹھے یار 5:15 نہیں تھے یار 5:15 تھی من تو میں بن کے مسیح تج نماز پڑھا 5:15 نماز پڑھی سی والعلالم لئی بیٹھے 7:05 منٹ تے 7:05 منٹ تھی سے میں 8 منٹ تے مسیح تج مغرب نماز پڑھ سا او جینا دل مسیح تالے پاسے لگا کھڑے او بالکل نہ خبرہ دے حشر دے میدان وچی لوگ سزا وچ حسن تے اوکو حوراں جنت دے کھانے کھانے دیاں اللہ شاباش نعرہ تحقیق نعرہ حیدری آؤ بسم اللہ سر آجو اللہ آپ کو اس کی عطا فرمائے کیا تعارف ہے ان کا ماشاءاللہ ملک عدنان صاحب تشریف لائے ہیں اللہ جے کوئی عزت دے وے نا وہ بھی عزت کری دیئے سڑوں دی بنی دا آو مطن عدنان آکے وہ یار مولوی دے کوئی نہ شروع تھی بنی عزت عدنان کو اللہ دیتی ہے سڑا مائے اللہ کا کو عزت دیتی ہے سونے دی محفلے جا گئے وے آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں کیا بات ہے محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں تو سا سونی تقریر سن دے بیٹھے میں میری نوکری پہلا امام عادل دوسرا جوانی میں عبادت کرن والا تیسرا جینا دل مسیح والے پاسے لگا کھڑا رہے رن والے پاسے نا رن والے پاسے نا یارے والے پاسے نا بس 5 بجے تے میں نوکری دی چوں نکلا تے یارے نال دودھ پتی پیواں اوندا دل مسیح والے پاسے لگا کھڑا رہے یار مغرب دی نماز پڑھنی ہے عشاء دی پڑھنی ہے یا رسول اللہ چوتھا کون ہے اور میں قربان تھی بنیا اللہ اکبر کبیرہ چوتھا او کھڑ بندہ اٹھے بجانے وال گال کرے نا اسا مولوی کرنے چین نہیں ہونے چوتھا کیڑا ہے مونا سلائی او جینے سامنے فائل لاکھی ہے 21ویں گریڈ دا یا 17ویں گریڈ دا آفیسر ہے کہ کہیں آکے ساری یہ 1 لاکھ روپیہ آپ کا ہے آپ صرف ککی مار دیں آپ صرف سین کر دیں اندھا بدن زرد تھے چہرہ سرد تھے وہ آگے انی اخاف اللہ خبردار فائل بھی لے جا پیسے بھی لے جا مجھے ڈر ہے یہاں میں سین کروں گا اوپر اللہ کا کلم چل جائے گا ہائے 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 نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ بلند کر کے نعرہ رسالت یعنی کہ وہ اللہ نے ڈر دے اپنے اختیارات کا نجائز استعمال نہیں کرے گا اور جڑے بول گئے فتوی وک دے پہ انہوں تھا بندہ کیا تقریر کرے فتوی وک دے پہ وہ فتوی وک کے جڑے بول گئے تھا بندہ کیا کر رہے میں کا بیان کرے گا بیٹھا کو اللہ جان
जाने उनका रसूल जाने तू मेहनत करके मेहनत का सिला जाने खुदा जाने तू दीवा माल के रख जा दीवा जाने हवा जाने ए पूरी थीवे या ना थीवे मगर बेकार नहीं वेंदी दुआ शाकिर तू मंगी रख दुआ जाने खुदा जाने शाबाश मेरा बेटा तू सोनी दाद बैठा दे नहीं मेरा दिल है मैं तू निजामी से पैसे नहीं तू मेरे कने घेंचा आ जल्दी आ जल्दी आ जल्दी आ ए इने समझी मौलवी दा है खदार है आ जेड़े तू का सही बैठे हुए वही मने दा तवज्जो है कि कोई ना अल्लाहु अकबर कबीरा ए कितना तो गुना सकियां हैं पहला केड़ा है ना चलो चुप न कर बे तो पता पहला केड़ा है इमामुन आदिल दूसरा जवानी विच इबादत करन वाला तीसरा मसीह वाले पासे उनका दिल अटका खड़े मुफ्ती साहब मेहरबानी चौथा जेड़ा आदे कोई और देखे ना देखे मोहम्मद का रब तो मुझे देख रहा है मुनीर निजामी तेरे मजमे दी क्या बात है तेरे जोड़ा पुत्रे दा ते डूहे दी खैर होवे धीरी दे पर्दे होनी पांचवा कौन सा है हुजूर फरमाते पांचवा वो है जिसको हसीन औरत अपनी तरफ बुलाए वो कहे एक तरफ हो जा इस आंख ने कब्र में मोहम्मद को देखना है जन्नत फिरना ते सौखी नहीं इन्हें करे से कते बुला को पत्ते वैसे जन्नत औरत सामने आई खड़ी है ते ओ दावत दे दी पई है गुनाह दी ए आदे हट बन बड़ी हट बन तू तादी मेरे देख मैं ते को देखन ना मैं आखरी आंख मैली क्यों करा मैं कब्र छी आंख डाल मोहम्मद अरबी दा दीदार करने या रसूल अल्लाह छेवा कौन है बल्ले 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 या रसूल अल्लाह छेवा कौन है फरमाया जड़ा छुप छुप के लोक के सदका करेंगे सच्चे हाथ को पता लग दे खंबे को पता ही नहीं लगन देना हाय गर्मी मैं एक मरना मैं ढूंढना एकदम सवेरे आकर गर्मी कोई गर्मी का नहीं मन हरामी हुजता ढेर मन हरामी हुजता ढेर जले मन भी का नहीं सही रात गर्मी है निजामी शैतान नहीं से सके जफर जी दिल का बनाई तोड़े मौलवी ने सुनान दा पर की करिए दिन दे थके टुटे होया से असि ता आ नहीं सके फिर बंदे आए हैं ते तू आखड़ी भी बंदे ना आए हैं फरिश्ते आए हैं नारे अल्लाह का खुश रखे नारे रिसालत नारे हक जागिया नारे हैदरी शाह रसूल अल्लाह शाह जी मेहरबानी बेटा मेरे मसले तो मैं तेरी इमदाद का कहनी है कि वास्ते पीछा का झूला गड़े वानी मैं आ जो जो तेरी खिदमत करे सर और तू ही 100 रुपया दे जा ओए शौकत ते शौकत दे हत्थों आदा भाई बड़ा नवा ना हो के अगली महफिल दी खामी वाल तेरी भाई के भाई इनकी खिदमत कराई इंदा केड़ा लैया शोकर मिलने च हंसा से आपे शेयर लगा होया आपको सुभान अल्लाह घंटा 100 दिते हो जो 5 रुपया दे दे हाथ बुलंद करके नारा हैदरी हां भाई कितना थी गए भाई जो टूटियों के साथ तशरीफ रखते हो कितने हो गए 5 हो गए जी टोटल 7 हैं पूरी दुनिया सूरज में जल रही होगी और वो अर्शे अदीम के साए के नीचे टेकिंग द फास्ट खाना खा रहे होंगे आखो जाफर कुरैशी एक छेवा के डाए आका फरमाते छेवा ओ जेदी यारी भी अल्लाह वास्ते है जेदी दुश्मनी भी अल्लाह वास्ते नहीं मैं समझा नहीं समझा आका फरमाते मेरा ओ उम्मती जेदी दोस्ती भी अल्लाह वास्ते है जेदी दुश्मनी भी अल्लाह
دل کریں دے یا حدیث میں ربانی سے مسجد دیوار تے لکھ دے وا آقا فرمیندن ستما او جڑا تنہائی وچ بہ کے اللہ نال گال بہاڑ کرے دے ایسا کریں دے نہیں سے ایسا کریں دے ایسا نہیں ایسا نمبردار دے کوئی چاہیے نہیں کرے سا کو کہیں جب جتیا چاہنے پہ گیا جتیا انچے سو سائیں تو یہ تو بھائی یار تو نہ کم کرے سے کون اے نا جو بھی مسلح تے بہ کے آکوں وسونا تین جو میں کو بیمار کیتے میں تیرے نبی دا امدیتا ہاں اللہ سیاں میڈا جو بچے جہاں جوان تھی جن تے کوئی رشتہ ہی نہیں آدھا پیا اللہ سیاں میں کو آسرہ تیڑا ہے میں کو برادری دا آسرہ کھائی دے سر مہربانی کرے اللہ کا دروازہ کھلا ہے وہ ہمارا انتظار کر رہا ہے مروان نے حضور دے ایک غلام کو سڑوا کے آکھا میں کون ہوں آپ نے فرمایا تو ظالم ہے وہ کہ ظالم ہے میں ظالم ہوں وہ کہ تو ظالم ہے وہ کہ سٹو بھی کو میرے شیر کے سامنے پولیسی ہو جڑا آیا بیٹھے میں جو شیر کے سامنے سکے نے تو شیر کیا کیتے اپنی زبان نال حضور دے صحابی دے پیر چمن کھڑ گئے پیر چمن کھڑ گئے تھے آپ نے کیا کیتے اس صحابی نے نفل شروع کر دیتی ہے اور نفل پڑھتے رہ گئے شیر طواف کرتا رہ گئے چکر لیتا رہ گئے پیر چمدا رہ گئے کئی آکے تے کوئی شیر دی فکر کہنا ہے وہ کہ سجدہ رب کو کرنا تے ڈرنا شیر کرنے تنہائی میں اللہ کو راضی کرن والا سخت بندے ہیں جڑے عرش عظیم دے سائے دے تلے کھانا کھا سن انہیں کو سج دی روشنی نہ لگ سی ہون اجازت دیو تباؤں زیادہ حکم نہیں پڑھتا سے میری مجال ہے میں کیوں نہ پڑھا صحیح میں تیرے نوکر ہاں تیرے یارے دا بھی نوکر ہاں اجازت دیو میں کربلا دے اون شیر دا ذکر کرے نا جن دی شکل میرے مولا علی نال ملتی ہے اللہ تیری حیاتی کرے میں اون جوان دی شہادت دا ایک ٹکڑا تو آپ کو سناونا چاہنا جڑا گھوڑے تے بھج کے بہندا ہا خاندانی لوگ بیٹھے ہوئے تھے عدنان بھائی گھوڑے پر آپ بھاگ کر نہیں بیٹھ سکتے لیکن وہ بیٹھتا تھا اور تریجی سر انہی خصوصیتیں ہیں خدا دی قسم واحد حسین دا بھتریجا ہے جن دے نام دے نال امیر قاسم لگ گئے کیا بات ہے امیر قاسم امیر قاسم امیر قاسم لئے آلے لفظ پچا گئے ہوئے اکبر علی اکبر ہے امیر علی اکبر نہیں عباس علمدار ہے امیر عباس نہیں سیدہ تیری جاگری قسم امیر قاسم کیوں ہوئے واحد جوان ہے جی جب مدینے سے چلا حضرت امام حسین نے اسے اپنا گھوڑا دیا بنو ہاشم دے جوانے آکا صحیح کو کیوں گھوڑا دے دے وے فرمیندن ایک تا میرا داماد ہے دوجہ میرا حسن دی نشانی ہے تے کربلا دا پند دور دائے میں چاہنا ایک گھوڑے تے بلاؤ تے نہ لیں دی شکل میرے پیو نال مل دیئے ایک قاسم نہیں ہے امیر قاسم ہے میں ایک فضیلت دا تو آجا ہنجو ہمن پائے گئے میں ایک فضیلت دا بیا جملہ ہی پڑھتا سلیمان حاضر ایک واحد جوان ہے سر جس نے 28,000 یزیدیوں کے سامنے آنکھ میں آنکھ ڈال کر کہا تھا کوئی ہے میرا مقابلہ کرنے والا اے جوانوں اتھا بول رہا تو چک دینے میں تو بال موقع بھی آنے گا تو روزہ رکھو مغرب ویلے تو سمڑی گلاس نہیں بے جا سکتے ایک ترائے نبھارے دا روزہ رکھی کھڑے دیہی تے رات دا روزہ رکھی کھڑے تے آدھے کوئی ہے مقابلہ کرن والا اوے عرض تک دے یکے پاپ دیگرے 4 پتر عین قاسم نے فنار کر دیتے پنجویں دفعہ عرض تک آئے فرمایا تو آ گئی تا آ کوئی بے حکمی تا گھیٹنا میں عام نمی میں حسن دا لالا علی دا پوترا سبحان
بچہ بچہ تو ہی رہنے نور تیرا سب گھرانا نور کا تھوڑے کنے ٹائم ہے کوئی 15-20 منٹ میں پڑھ گیا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری مخدوم السنہ مخدوم السنہ سبحان ایک تا فرمائشہ مہو کرے دے وے سار تو سن پہلی دفعہ میرے ہتھیں آئے بیٹھے ہوئے اے جڑی عوام آئی بیٹھی ہے نا میں کوئی میں سن دن نہیں میں ریڈیو وچ ماہر ملے کو نہ سن دیا سے جمہور دی آواز ملے والو ادا اے دی فرمائش تے دی فرمائش سب کو بڑا فرمائشہ کرنا ایک فرمائش سن گنو لا الہ دی صدا حسین حسین لا الہ دی صدا حسین حسین اعزاز جس دا جدا حسین حسین آرام نال کوئی جلدی کہنی لا الہ دی صدا حسین حسین اعزاز جس دا جدا حسین حسین ہے لا الہ دی صدا حسین میری تمنا ہے میں چٹی داڑی والے دی تمنا ہے حق چاہو جا اے یوٹیوب تے تواڈی محفل میں سی ایک جڑا ہے نا یوٹیوب پر مظفر گڑی چوایا بیٹھے بیا ملتان چوایا بیٹھے بے تواڈین دنیا دیکھے تو پتہ لگے حضور نور محمد سیدہ اور سی میں تھی رہا لا الہ دی صدا حسین حسین ہے اعزاز جس دا جدا حسین حسین ہے ہر طرف عشقہ ہے حسین دا عالم ہر طرف عشقہ ہے حسین دا عالم ہر طرف عشقہ ہے حسین دا عالم کیا عرض کیا سما حسین حسین کیا عرض کیا سما حسین حسین ہے اعزاز جس دا جدا حسین ہے حسین ہے سرح سجدے وچ زبان تے ہا شکر سرح سجدے وچ زبان تے ہا شکر نماز کیتی جائے ادا حسین حسین لا الہ دی صدا حسین حسین ہے لا الہ دی صدا حسین حسین اعزاز جس دا جدا حسین حسین ہے لا الہ دی صدا حسین حسین اعزاز جس دا جدا حسین حسین ایدی عمر ہے 18 سال کتھائیں 14 سال ہی لکھا ہویا ہے 18 سال بھی لکھا ہویا ہے پر اے جاننا جوان گبھرو ہا ساڑی 14 سال دا بال ہی ہوئے تا گبھرو ہوندے 18 سال دا ہوئے تا وہ بھی گبھرو ہوندے مفتی صاحب او جوانے جیدی مائی کو خیمے بچ بھی لئی بیٹھئے تے فرمے دیئے قاسم اے دسا میں تیری کیا لگ دی ہوں فرمایا تو میری اماں آئیں فرمایا میں بات کو کچھ وسیعتاں کران تا بچڑا منے سے اماں میں تیرا لالا میں کیوں نہ منے ساں فرمایا وال میری پہلی وسیعت ہے جلے کربلا دے میدان ونجے تیرے کنے کوئی پوچھے تو کون نہیں تا اے نا کہ میں حسن دلالا اماں کیا کھاں فرمایا آکھی میں نوکر ہاں حسین سردار ہے کیا بات کیا تربیت سبحان اللہ بعد قدمے میں علامہ صاحب کھٹے امیر قاسم آدھے اماں بھئی وسیعت کر فرمایا دوچھی وسیعت تے کو اے کرے نیاں جڑے ویلے میرے خیمے وچوں باہر ونجے ہائی تو غازی عباس دا شگرد متن 4-5 تلواراں چلا کے واپس والا میں خبردار جیندہ بھیجے دی پئیاں اگلا جمعہ لا ہوں تو آپ پڑھو پڑھ
پڑھے لکھے لوگ ہی وے جیتا بھیجیں دی پئیاں واپس نہ بلی اما تریچھی وصیت جڑے حضور دے نوکر بیٹھے دے ماما دے فرما بردار اما تریچھی وصیت فرمایا تریچھی وصیت تیرے اگو اے کریں دی پئیاں جتنا تے کو تیر لگن جتنا نیزے لگن ہائے ہائے نہ کری علی دا پوتران تیرے ڈاڈے علی کو سخت خنجر لگے ہن تے آکھیا سی فستو بے رب کا خبردار ہائے ہائے نہ کری اما بئی وصیت آخری بندے تک التجا ہے بہو داد دیتی وے بہو دعا دیتی وے بہو ہاتھ چاہتے وے بہو نعرے لائے وے بئی وصیت ماں دے قدمے لگے ٹھٹے اما حکم کر فرمایا تیرا نام رکھیا ہمیں قاسم تے میں کوئی دا مانا ڈسا اما قاسم دا مانا ہے تقسیم تھی مانا لا فرمایا اتنا نانے دے دین واسطے لڑی تے تیرا چاچا چون کے چاہے واہ وقوق مارلالا دو ہستیاں ایسے ہیں جنہیں کو حسین چون کے چاہتے ہیں ایک بی بی زینب دا نکڑا پتر جن کی عمر 7 سال ہے حضرت امام حسین کو چون کے چاہتا ہے سلیمان کنے ہنجوں دی قسم اس 17 یزیدی فنار کیتے ہیں اور دوجہ ہے امیر قاسم جے کو حسین چون کے چاہتے ہیں اور جڑے ویلے کربلا دے میدان ونجن پہ ماما بھینی اس جملے میں تواڈے واسطے بیٹھا پڑھدا خبردار کاوڑیج وچ پترے کو بد دعا نہ کیتی کرو کعبے وچ پترے کو بد دعا نہ کیتی کرو قرآن دی قسم کعبے والی دعا بھی اللہ قبول کر دے میں جھانگ وچ 1 مئی دی کل خانی پڑھی ہے جڑی 2 سال پہلے مونسی لئی فوت تھی ہے پاگل تھی کہ فوت تھی ہے اندے بارے وچ دسے نے او گلے دے کک چونے ہاتھ آکھیا میرا پترا کن چلا گیوں او چھوٹے لا یہ واقعہ کو پیر ذوالفقار نقشبندی جھنگ والے بھی لکھے او لکھ دین کہ اوندا پتر ہا تے 2 سال دا ہاتھ انہیں تنگ کیتی بیٹھا ہا ماں روٹی پکاوے تے او تنگ چکرے ون روٹی پکاوے مولانا صاحب او تنگ چکرے ماں آکھیا سامتھی او ستا 2 منٹ بعد ول اٹھی بیٹھا تے ول ماں آکھیا شالا ستا ہی رہنے ہا اللہ نے وہ دعا رکھ دی کئی وڈے جڑے افیسر ہونے وہ فائل تے سائن کر کے رکھ دینے ٹائم آوے وال دینے پتر کو دعا کی تھی شالا ستا رہنے ہا 18 سال کے بعد پتر بھی شادی ہے 3 نبھارا پہلے جڑی سیج بنے دا پیا حالی مکمل نہ تھئی اتھائی ستا وچ تار لگی ہوئی ہے کرنٹ جو لگا اتھائی فوت کیا اے جملے میں ماما واسطے پڑھے جتنا تسا جوان بیٹھے ہوئے تواڈے اگوں واسطہ ہے پیو ماں دی قدر کرو انہاں ٹور ونجنے تے تواڈے لگ پتے ونجنے کوئی تواڈی مال دا عاشق ہے کوئی تواڈی کار دا عاشق ہے کوئی تواڈے عہدے دا عاشق ہے سر کوئی تواڈی دودھ پتی دا عاشق ہے مولانا ہکا ماں تے ہکے پیو ون جڑے تواڈے میرے سکھاں دے بھی عاشق ہیں دکھاں دے بھی عاشق ہیں میں پڑھتا سہی میری مجال ہے امیر قاسم کو ماں دیئے ذرا میرے خیمے میں جو ٹور کے تا دکھال میں کیا پڑھے تو سر کیا سنے بیٹا میں کیا کھے ایک دفعہ میرا ساتھ دیو امیر قاسم توریے ماں ٹور دے کے آدیے آج مدینہ ہو رہا تیرے چاچے حسین کنے تیری شادی دی تاریخ گھرنا وہاں اوے قاسم ٹور کے دکھائی میں ماں کو ایک کلا پاچا شوکت جڑے ویلے امیر قاسم ماں کو کلا پاتے ماں پتھا چوم کے آدیے نانے نبی دا بوسائی وال رخسار چمن نہ دیے چاچے حسین دا بوسائی
حسن دا بوسائی اما حکم کر فرمایا نیڑے آ تیرا متھا والا چما اور رومانا لے پترو شالا دعائے رات سمو تو اکو حسین دا داماد دیدار کراوے اور تو اکو حسین دیدار کراوے امیر قاسم باق نے اجازت منگیے میں ہوں قاسم دا واقعہ پڑھدا جائے کربل مہدی لائی جدی لاش انوکھے رنگ دے وچ شاخیں میں آن بجائی اور باپ پوچھیا میرا بچڑا کن گے شاہ گڈھڑی کھول نکھا میں پڑھتا تو ذات نہ بدو میں ہوں قاسم دا واقعہ پڑھدا جائے کربل مہدی لائی جدی لاش انوکھے اور رنگ دے وچ شاخیں میں آن بجائی ماں پوچھیا میرا بچڑا کن گے شاہ گڈھڑی کھول دکھائی ماں بچڑے دا منہ چومن لگی تصویر نظر نہ حوصلے نال تصویر نظر نہ آئی آنکھیں ماں قاسم دی پیو اکبر دا میرے پتر دا دس ول کے تھا وہ شاہ فرمایا اے نہ پوچھ میں گول گھنایا جتھا وہ جے تو پوچھ دی تا مر ویسے اتھو ترائے میلا دے ویتھا میں لاش دے ٹکڑے جاگھن آیا کوئی کتھاتے بڑی نورانی محفل سبحان اللہ اللہ ریاکاری تو کو محفوظ رکھے اللہ اے حج نکلے تو ہی حج دے صدقے سارے گناہ معاف چکر میں ڈالا اور مرد اینے نہیں رونے جے توڑی جگر نہ روے اور تیری ماں جی دی ہوئے تو ون کے ماں دے پیر چومنا ہے ساری یہ جو رو رہے ہو یہ قریشی کا کمال نہیں یہ آپ کی ماں کے دودھ کا اثر ہے جو ظاہر ہو رہا ہے اور جڑے روندے بیٹھے میں امیر قاسم گھوڑے تے بیٹھے گھوڑے تے چڑھتا گئے قرآن پڑھتا گئے ہن میرے نال کربلا جلو جڑے ویلے گھوڑے تے بیٹھے پچھو جلدی کر قاسم کو ساتے ماں قاسم دی سنوائے کاری صاحب پوتر واللہ علی قاسم پاک تا پاتی ای لرا پاک دا شملہ اپنے منہ تے رکھ جا اما کیوں فرمایا تیری شکل میرے سورے علی نال مل دیئے حوصلہ بھائی اللہ تیری حیاتی کرے میرے سورے علی نال مل دیئے میرے قاسم کو نظر نہ لگے میرے یتیم کو ربانی صاحب میری سین منہ تے کپڑا رکھے قاسم دے قاسم نکاب پاک جنہیں عرب دے شہ سوار گھوڑے تے مہنن ای گھوڑا دوڑائے جلے کربلا پہنچے چہرے کو نکاب ہٹے قاسم دا چہرہ دیکھ کے سارے دے بدن زرد تھن چہرے سرد تھن آپا دن حل من مبارزن کوئی ہے مقابلہ کرن والا پتہ لگتا ہائی نے جا روحاں نکل گن لوگ ارزق ہوا کہ تو چھلیدہ نہ ہمیں
دے ٹیلے تے دیدا بیٹھا چلے ارزق دے پتر دا سر لہائے غازی ریت دے ٹیلے تے آدے شاباش قاسم شاباش اون دوچھا پتر بھیجے قاسم اوندا بھی سر لہائے غازی آدے شاباش شاباش تیجا پتر آئے اوکو بھی غازی قاسم والا فنار کی دے غازی آدے شاباش شاباش غلام فرید چوتھا پتر ارزق دائے میرے قاسم اوندا بھی سر اڑائے اے چوتھا ارزق دی پاک دوارے سا جڑے ویلے ارزق آئے وہاں کے قاسم تے میرے چار پتریں کو مارے میرا مقابلہ کر آپ آدن تو مقابلہ کر میں دفاع کرے نہ تو مار تلوار سر 17 باروں کی دن غازی عباس دے شاگرد 17 جواب دیتن جلے دی تلوار ٹوٹی ہے آدھے ہون بار چلا کتنا چلے سے قاسم آدھے میرا خدا بھی ہے کہ مصطفیٰ بھی ہے کہ کتاب بھی ہے کہ میرا وار بھی ہے کہ اور تیری تو سادہ انہیں سن دے بیٹھے بیٹھے میں اکھی نال دے دے بیٹھے ہو اے معرفت دی گال ہے امیر قاسم انہیں جو تلوار چلائیے ارزق دا ادھا جسم انہیں ادھا گھوڑا انہیں ادھا جڑے ویلے زمین تلوار گئی ہے غازی اٹھی کے نعرہ مارے حسین بادشاہ کو آدھن سردارا امیر قاسم دی تلوار چل دی دیکھ حسین بادشاہ ریت دے ٹیلے تے پہنچے آواز دے کے آدھے قاسم دے قاسم کو ماں دی تریجھی وسیعت یاد آ گئی تو نوکر رہی حسین سردار قاسم آدھے جی سردار فرمایا قاسم بچڑا اصل لڑن نہیں آئے اصل بنانے دا دین بچاوان آئے تلوار میانے چپا اور بچے جیونی قاسم تلوار میانے چپاتی ہے ہر پاسوں تیر لگن آدھے اللہ میں راضیاں گھوڑے تے تیر لگن امیر قاسم دے جسم مبارک تے تیر لگن قاسم گھوڑے تے ہاتھ قاسم ہاں زین تے ہاتھ قاسم ہاں آرام نال سنائے سونا بیٹے سن دے وے زین تے ہاتھ قاسم ہاں بس جڑے ویلے رسی چھپتی ہے رکابی جو پیر نکلے قاسم قاسم نہ قاسم تقسیم تھی گیا شمیرہ دے انہی لاش تے گھوڑے دوڑا دیو عیسانی کربلا دے رستم کو فنار کی دے سکے گھوڑے کھپے سکے بازے ہولے ہولے آباد لے کے آدھے آ چاچا میں کچھا بن حسین خیمے بھی جو باہر آئے پچھو اما فضا فرمے دیئے بھجائی سنے دی بیٹھی بھجاں بھجائیاں تا بنا عزت آیا ہوں شرط ہے کہ بھجایا ہوں عورتیں جا بھی نسلہ ہوں کئی عورتیں ایسا بھی ہیں سر عزت دی خاطر ترائے مرلے دے مکان چالی سال گزار دے مادا حکم جڑے ویلے آکے سی بابا آ سردار میں کچاون حسین ٹرے اما فضا دیے حسین بھابی سڑے نہیں پئی آئی آپ اندر گئن جی بھابی فرمایا قاسم کو نہ جا جتھا لہے پہ لوڑ دے توڑے بچے جی میں توڑے درد اللہ قبول فرماوے جتھا لہے لوڑ دے حسین ٹور پہ آدھے بھابی میرا بھتری جائے میں چاون میں ساں مونے سے جنے گلے کربلا دے میدان حسین بادشاہ پہنچے کوئی یادے مائیں مارے کوئی یادے مائیں مارے کوئی یادے لاش جیسے لگ پتا ویسی حسین کو قاسم نہیں لبدا حسین آسمان دو منہ کی دے آدھے اللہ میں ہر شہید دی لاش جا دیا ان کی ماں بھین بھتری جی نٹھی ہے
میرا भतीजा नहीं लभदा मेरी भरजाई में को क्या कसी और दूर बह के रोमन वाला और तेजा नस्ला जीवन गैब जो आवाज ये शबीर मुखे दी चादर लहा ज़मीने करबला ते बिछा जिथो जिथो कुरान दी आवाज आवे समझी हो तेरा कासिम इहो तेरा भतीजा है गुलाम फरीद लोग जमीन खरीद करें दे खटियां खावन की दे हुसैन जमीन खरीद की थी यारो बचड़े कुहावन की दे अब्बास ने मशका फरिया हन यारो बाजू कटावन की दे शबीर ने सजदा कीता यारो दीन बचावन कीते हुसैन मुठे ते चादर है उमुल्ला है ज़मीने करबला पे बिछाए अल्लामा उस्तादुल उलमा कारी मुजफ्फर हुसैन तो घन के आखिरी बंदे तक किथों सूरत मुल्क दी आवाज आई है किथों सूरत यासीन दी आवाज आई है किथों सूरत रहमान दी आवाज आई है सफर फिरा हुसैन कासिम दे कोल फुल इवें चेदा बदे जिवें अखारी दे बाद माली दरख्तां दे फुल ढट्टे होए ठांदे अल्लाह तुहाडे बच्चे दी खैर करे जेड़े वेले कंठड़ी बन गई है हुसैन कंठड़ी बंधी है दिल विच ख्याल आए कासिम कुचा चिट्टी दाढ़ी वाला फिरावा चामन पे शहीद कासिम दी जिस्म जो आवाज आई है चाचा नाचा मकन अम्मा नाराज थी हुए फरमाया अम्मा जाने ते मैं जाना आपने अमीर कासिम दी गड्ढड़ी चाहती है और दूर बह के रोमन वालो हुसैन बादशाह खैमे दे सामने गए अपनी भाभी दे खैमे नहीं गया फुफी कासिम दी बीबी ज़ैनब दे खैमे विच नहीं गया अपने खैमे विच बन बैठे ते इवें कंठड़ी रखी बैठे हुन इथाई थोड़ी तवज्जो बई कराए सामने क्या है सब बोले सो मैं पढ़ सा क्या है सामने क्या रखे ने बोलो बोलो तुसा दिल नाल बोले सो ना तो को पता लग वैसी कंठड़ी विच कौन है क्या है कंठड़ी विच क्या है इवें रखी बैठे खैमे विच एक बीबी आई है आज 5 साल बाद पहली दफा तेरे मजमे कने इम्तिहान पिया गिंदा कासिम दी गठड़ी है हुसैन पाक सामने बैठे खैमे विच एक बच्ची आई है जेदी उम्र 4.25 साल जिन्हें को समझ आ गई हो बोला है शाहबाज भाई जान पे आदर सैयदा सकीना पाक ਤੁਹਾਡੇ ਬੱਚੇ ਜੀਵਨ ਧੀਰੀ ਦੇ ਪਰਦੇ ਹੋਵਨੀ ਆਕੇ ਬਾਬੇ ਦੇ ਮੂੰਹੇ ਨਾਲ ਇਮਰਾਨ ਮੂੰਹ ਚ ਰੱਖੇ ਸੀ अब ये बेटा नमाजी बाबा कारिए कुरान बाबा बाबा के वे हर लाश को जाए मेरा चाचा जाया कासिम नहीं आया हुसैन फरमेदन सकीना कासिम दी अम्मा को आकदरा मेरे खैमे तक तशरीफ खेल लावे ए 4.25 साल की बच्ची हुसैन दी दइए अब ये फुफी चाची जी फरमाया अब्बा सनेदा पे बीबी कदम चेंदी आई है शुक्र अलहम्द पढ़ती आई है ए लैन मैं अख बंद करके पिया पढ़ता हूं जड़े वेले खैमे विच आई है अमीर कासिम दी गंढड़ी खोलन पे गई है हुसैन फरमाते भाभी ते कुकी में पता है गंढड़ी विच अमीर कासिम बीबी आदि हुसैन मामा को पुत्र दी खुशबू लगदी है खुशबू तो पता लगवे दे मेरे को पता है मेरा कासिम जाई और मैं किवें पढ़ा आखे मां कासिम दी और प्यू अकबर दा मेरे पुत्र
चितहा जे तू पुछदी ता मरवे से इथु 3 मीला दे विथहा मैं लाश दे टुकड़े चाखन आया कोई किथहा ते कोई किथ अल्लाह इन्हां हजूआं दे सदके तुहाडी मेरी नौकरी कबूल फरमावे निदानी साहब दे अब्बे सईं दी डाडे सईं दी परडाडे सईं दी जेड़े 4 नस्लां तो 5वीं नस्ल तो ये मस्जिद को भी आबाद करेंदे पेन अज